بڑے پجائت والی محبت ہوے، او بھو جی کر لاں گے باشو، گل نہیں کوئی نہیں، ایسا مکا نہیں لینا، یہ گل ہو نہیں جانی، نہیں اسی تیرے نال انج دی محبت پسند نہیں کر دے، اسی تے تیرے نال انج دی محبت پسند کرنے آ، اے کون ہے؟ ایک عورت راہ وچ کھلوتی ہے تے میسج ملیا ہے مقام احد والوں، تیرا تے شوہر شہید ہو گیا ہے، تے کہندی ہے میرے شوہر دی گل نہ کر، مینوں دس ایسا دے شوہر دا کی حال ہے، تے دوجا میسج آ گیا اڑیے تیرا تے پتر بھی شہید ہو گیا ہے، اچھا اچھا میرے پتر دی گل نہ کر، مینوں دس آمنا دے پتر دا کی حال ہے، نہیں نہیں تیسرا میسج آ گیا ہے تیرا ویر بھی شہید ہو گئے، تے مینو انج لگتا ہے میں اپنے الفاظ چ کہنا، عورت رو کے کہندی ہے، صحابیہ رو کے کہندی ہے، مینو اے نہ دس میرے ویر دا کی حال ہے، مینو دس شیما دے ویر دا کی حال ہے، مینو دس سیما دے ویر دا کی حال ہے، میں تیرے نال سکیاں پھوکیاں تے صرف گلاں دیاں محبتاں پسند نہیں کردا، میں تے تیرے نال انج دی محبت پسند کرنا، پیار تیرے نال ہووے تے گھر وچ شے رہندی کوئی نہیں، کیا بات کیا بات، سبحان کی لے کے آئے، اے پورا ادھا تھک پے ہو، ہور 10 منٹ کڈ جاؤ گے، توجہ ہے بھائی، کی لے کے آئے ہو؟ اے ادھا مال کار تے آقا ادھا تہاڈے قدماں، توجہ رہے تے بعد چوں بابے ہوری بھی آ گئے، ایڈی کو گنڈڑی تے پوٹلی سر تے رکھیے تے ٹرے آؤندے نے، تے فاروق اعظم ویکھ کے پے آندے نے لے اج میں تینو جتن دینا، ہائے ہائے کی آکھا، اج میں تینو بولو اج نہیں جتن دینا، مینوں انج لگدا مشیت کہندی ہے جو سارے مکے وچوں اودن موڈیاں تے با کے کلا جیت آیا سی نا، سبحان اللہ اچھی کو تو اگلی گل کرا، میں یہ دیا موڈیا تے صرف گٹھڑی نہیں رکھی، انہیں نہیں وڑنا، انہیں موڈیا تے نبی بھائی رکھے، آئے حضرت صدیق حضور مسکرا کے کہندے نے، اے دوے آپس وچ ویکھدے سن تے پھر ہسدے وی سن، روایات میں آتا ہے کہ پورے صحابہ کے مجمع میں صرف ابو بکر و عمر حضور کے چہرے کی طرف دیکھ کے مسکرا لیا کرتے تھے، باقی صحابہ اتنے مرعوب ہوتے تھے کہ ان کو حضور کے چہرے کی طرف یوں نظر ٹکا کے دیکھنے کی ہمت ہی نہیں ہوتی، میں کی کراں جی آخو تو ایک گل اتنی بھی کر چھڑا، دور ہی بات نے کہ حضور معراج تے گئے تے رب نو نہیں ویکھیا، تے ایک روایت ہے کہ رب دا دیدار کیتا، ایک تور تے نہیں سہ سکیا، سو جاؤ سمجھو سمجھو، میں ہوں کہانیاں تو تھوڑیاں پڑھنیاں توجہ، ہائے ایک تور تے نہیں سہ سکیا، دوجا توڑوں ویخ کے آ گیا، نہیں سبحان اللہ اچھی کہو تے اس رپیٹ نو ہور طریقے نال، ہور طریقے نال، ایک تور تے نہیں سہ سکیا تے دوجا توڑوں ویکھ کے آ گیا، ایک گھر بلا کے نہیں تک سکیا، دوجا گھر جا کے ویکھ آیا، اگر میں انج کہاں
تے بے جا نہیں ہوئے گا کہ پورے انبیاء دے وچوں اے طاقت مصطفیٰ دی اکھ وچ سی کہ خدا دا دیدار کر سکے تے صحابہ دے وچوں اے طاقت صدیق دی اکھ وچ سی کہ مصطفیٰ دا دیدار کر سکے مولانا ورلا یار نیرا عبدل میر وٹو صاحب جی اگو ایم پی اے میں بننا نہ سیاست دانوں نو ڈراؤ توجہ ہے بھائی اللہ اللہ خوش رکھے اللہ برکت کرے تشریف رکھے اللہ برکت فرمائے توجہ میرے معزز سامعین آ صدیق کی لے آئے تے چھڈ کے کی آئے تے میں تے اپنے انداز چنج کہنا حضرت ابو بکر نے مسکرا کے کیا ہوئے گا سونے تسی لیون دا آکھیا سی پیچھا چھڈن دی تے گل میں سنی کوئی نہیں توجہ میں گزارس کر رہا سا اوے اللہ صرف گلاں دیاں محبتاں نہیں ویندا میرا اللہ تے عملی محبتاں ویندا اے نا توجہ کرنا میرا رب صرف اے نہیں ویندا کہ بہ کے بندہ نبی تے اللہ دا نام لئی جاوے میاں میں اے دی برکت دا انکار نہیں کردا پر مزہ تے ادوں آوے گا نا جدوں بلال مکے وچ میدان لائے حق نواز جنگ وچ میدان لائے میاں عبد الرشید غازی اسلام آباد وچ میدان لائے پتا تے ادوں لگدا اے نا کہ جدوں کوئی عراق وچ میدان لائے افغانستان وچ میدان لائے پتا تے ادوں لگدا اے نا کہ جدوں کوئی دار ول جاندا اعلان کرے کہ آزمائش کے لپکتے ہوئے ہنگاموں میں یہ وقت نے دار پہ آئے تو اسے چوم لیا ایسے جیدار بھی ایسے جی ایسے جیدار پسند کرنا وا کہ بلال کولیاں تے لیٹے تے آسمان وال منہ کر کے آکھے تینوں لنگدے نوں ویکھ کے آکھے کہ کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ نیند کانٹوں پہ بھی آ جاتی ہے آرام کے ساتھ میرے سونے میں تینوں ٹائم فریم دے مطابق تیری نبوت سب تو پہلا رکھی تیری ولادت سب تو آخر تے رکھی توجہ میں ایک ہور جملہ کہنا میں آدم نو بھیجیا تے پھر مینوں نوح نو بھیجنا پے گیا میں نوح نو بھیجیا تے ابراہیم نو بھی بھیجنا پے گیا ابراہیم نو بھیجیا تے پھر مینوں اسحاق نو
بھیجنا پی گیا میں اسحاق نو بھیجیا تے پھر میں نو یعقوب نو بھیجنا پی گیا میں یعقوب نو بھیجیا تے پھر میں نو یوسف نو بھیجنا پی گیا پر جدوں میں دنیا تے تیرا میلاد کرایا